فوجی پکھا چار پیچھے رکھتے ہیں، کچھ پیچھے رکھو. اور ڈبے کا منہ تھوڑا جہا پرے کر، تھوڑا جہا. بس نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. کتاب خدا میں یہ تاثیر دیکھی، بدلتی ہزاروں کی تقدیر دیکھی. اتر کر حرا میں دھیا سو میں ہادی،
تسلیما کثیرا کثیرا۔ اللہ رب العزت نے محبوب مصطفیٰ محبوب کبریا نے ایک خزانہ قرآن مقدس لا ریب تے بے عیب کتاب دا دے کے اس دے اندر انسانیت اور انسان دے عزت واسطے انسان دی قدر و قیمت برقرار رکھن واسطے انسان نو احکامات انسان نو عملی زندگی بناون واسطے موٹے لفظاں ہے کہ ضابطہ حیات نصیب فرمایا تاکہ انسان دی اجڑی ہوئی انسانیت از سر نو تو وت دوبالا تھی ونجے بڑھ ونجے۔ چونکہ عیسیٰ علیہ السلام دے زندہ آسمانہ دے اٹھان تو بعد 500 سال یا 600 سال دے درمیانی حصے دے اتنا ہی وقت گزریا، چلدیاں چلدیاں انسان موجود رہ گئے مگر انسانیت موجود نہ رہی۔ لوگوں نے اپنی زندگی دنیا دی خوشنودی واسطے بسر کرنا پسند کیتا۔ کوئی اگر مال و رزق دولت خرچ کر رہا ہے تو وہ کہیں پیر نو خوش کرن واسطے، کوئی کہے بت دی خوشنودی واسطے، کوئی کہے پتھر دی خوشنودی واسطے، مختلف قسم دے انہاں اپنے رب تیار کر لے، اپنے پروردگار بنا لے، اپنی حاجات اپنی ضروریات پورا کرن والے انہاں شمار کر لے، بنا لے، تراش لے، گھڑ لے۔ مگر اللہ کریم فرمایا انہوں اے مغالطہ ہے، اساں انسان اس واسطے تا پیدا فرمایا ہی نہیں لے یعبدون، ساڈا مقصد تا ہو رہا ہے مگر اے ہور رستے انسان تر پہ آئے۔ انسان چاہیے جو کچھ کرے للہ اللہ واسطے ہی کرے۔ اگر ساج دوڑ کرے صفا تے مروہ دوڑ کرے تامی للہ، مال خرچ کرے تامی للہ، جان دیونی پوے تامی للہ، ایک حرکت نال بندے نو چاہیے کہ اس دی حرکت دے اندر للہیت موجود ہوئے، نہ کہ غیر اللہ دی محبت واسطے کوئی ہو۔ چونکہ ہر عمل دا دار و مدار انما الاعمال بالنیات، ہر عمل دی جانچ پڑتال دا ایک کوئی ذریعہ رکھیا ہے، او دی نیت تے او دے ارادے تے۔ تو اللہ فرماندے نے ارادہ تے نیت جڑی ہے اس دے اندر دی کل جڑی ہے
اس دے عمل کرن دا، حرکت کرن دا، بولن دا، ماپ تول دا، لین دین دا، بول چال دا، کیل کال دا، ماحول دا، اس دی نیت جڑی ہے اس نو جانچن آلا تے پڑتال کرن آلا کلا اللہ ہی ہے۔ بندے دی نیت جڑی ہے وہ بعض لوگوں دی نیت انہاں دے عمل تو ظاہر ہوندی ہے کہ اس دی یہ نیت آئی یہ کرنا چاہتا ہے دا ارادہ، مگر اللہ فرماتے ہیں لوگوں کو تدوں پتہ لگتا ہے جدوں حرکت کرتے ہیں انہاں دا کم جڑا ہے وہ ظاہر ہوتا ہے۔ مگر میں خدا کو پوچھو بندے دے ارادے تو پہلے ہی میں نے پتہ ہے کہ اس بندے نے فلاں وقت دے اندر اے حرکت کرنی۔ قد احاط بکل شیء علما، ہر دی حرکت تے ہر دے غور و فکر تے ہر دے عمل تے بلکہ احاطہ بکل شیء علما، ہر چیز دا احاطہ کر رکھیا ہے تے کرن والا کلا اللہ ہی ہے، اللہ کے علاوہ احاطہ کرن والا تب بندے نو چاہیے جو عمل بھی کرے وہ للہ اللہ واسطے ہی کرے، تا واسطے محبوب کبریاء احمد مجتبی محمد مصطفیٰ سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم فرمایا لوگوں من ذبح لغیر اللہ، من حلف لغیر اللہ، جس بندے دے نیت تے کردار دے اندر غیر اللہ شامل ہے او کوئی چیز قربان کرتا ہے یا گواہی دیتا ہے کہیں دی خوشنودی واسطے تے میرے اللہ واسطے گواہی نہیں دیتا، فعلی لعنت اللہ، او بندہ اللہ دی لعنت دا مستحق تا ہو سکتا ہے، رحمت دا مستحق نہیں ہو سکتا۔ تا انسان دے اعمال دے اندر ایک عمل اللہ نے قربانی والا بھی رکھیا ہے۔ لوگ جانور ذبح کر دیں، گائے بیل بھینس دمبا میڈا چھترا بکرا بکری جو بھی جانور وہ ذبح کرتا ہے اللہ فرماتے لن ینال اللہ لحومها ولا دماؤها ولکن ینالہ التقوی منکم، مت متڑی کوئی ویکھے تے آکھے تے سوچے کہ جس جانور دی گردن تے یہ چھری چرا رہا ہے وہ کٹیا جا رہا ہے تے کٹتے وقت جیڑا اس دا خون وگدا ہے یا اس دے اتوں چمڑا اتاریا ویندا ہے یا اس دا گوشت جیڑا ہے اے اللہ وال ویندا ہے۔ اللہ فرماندے نے سن نہ کوئی تواڈے چمڑیاں دی ضرورت نہ سانو تواڈے کوئی گوشت کی ضرورت، چونکہ ایسا کھاون کو پاک آئیں ضرورتہ کو پاک آئیں، کھاون تے ضرورت تا تیری کمزوری ہے، تیری ضرورت ہے، نہ چمڑا ساڑی ضرورت ہے، نہ گوشت ساڑی ضرورت ہے، نہ خون ساڑی ضرورت ہے،
بلکہ وہ وگن والا خون بھی اساں تیری ضرورت ہوئی پیر کر دیتا ہے اور حرام کر دیتا ہے. ذبح کرن والے دے ذبح دی اتے اللہ فرماندے ساڈے ایک ہی نظر ہے لاہو تقوی منکم یہ کیوں کرے گا پیا 10,000 یا 20,000 یا 50,000 یا 1 لاکھ یا 2 لاکھ یا 10 لاکھ جتنی بھی قیمت بھر کے وہ جانور ذبح کر رہا ہے ذبح کرن والے دا اللہ فرماندے اساں میں آ کہ یہ دی نیت دے اندر کیا پھر رہا ہے. کیا ذبح کرن والا جیڑا ہے ذبح کرن والا اس دے دل دے اندر ایک خیال تو نہیں کہ لوگ اکثر بڑی قربانی کی کس یا لوگ اکثر یار بڑا مالدار ایڈا اچھی نسل دا تے اچھے قسم دا دان تے بیل تے اس دنبا تے مینڈا ذبح کر دیتا اتنی قیمت دا بلے بلے ایدے نال دی تا علاقے دے اندر قربانی کسے دکھائی نہیں. حالانکہ نیت نو پھل انہیں لگتا ہے اچھا سوچ تے اچھی نیت بندے دی ہوئے اللہ دے محبوب مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کو ایک صحابی آیا ہے آکے آتا ہے جناب مصطفیٰ صلی اللہ علیہ وسلم جی قربانی کا موقع آ گیا ہے کہ لوگوں بھی جانور پال رکھے اور قربانی واسطے میں بڑا جانور پالی کھلا. جدو اس نے تعریفاں کی تھیاں اللہ دے محبوب دے دل دے اندر شوق پیدا ہویا کہ یار ویکھنا چاہیے وہ ایڈا عرب دے وچوں ایڈا بڑا تے جانور بھی کیڑا پالی کھلا ہے سونا. سرور کائنات نے ختم الرسول نے محبوب کل نے امام الاتقیاء نے امام السہلاء نے فرمایا یار وہ گھننا میں ایک دیکھوں ویکھا او کے ہو جائے چونکہ پردیاں دے وچوں ویکھن والا کلا اللہ یہ کوئی بدبختی ہوئے جڑا آکھے کہ پردیاں چوں نبی تے ولی ویکھن والا اللہ دے رسول عالم الغیب ہویا تا آپ فرما دے ویا یار میں تو ویکھی بیٹھا تیرے گھر دے اندر وہ جڑا بکرا یا بکری دنبا یا دنبی بتا کھلا ہے وہ یہ جے آئے تو کی گلا کرنا مگر محبوب مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے فرمایا یار لایا وہ دکھائیں تا صحیح شوق یہ پیدا ہویا ہاں اس نے وہ چاہی آندا ہے چادر دے اندر لپیٹی آندا ہے چہورا دوہرا ہویا آندا ہے اللہ دے پیغمبر دی نظر پئی فرمایا اے تا کوئی چنگی شائع گیتی آندا چنگی شائع گیتی آندا جڑا دوہرا چہورا آیا ہوندا ہے تے چادر وچ ولیٹی ودا کوئی بڑا جانور پالی ودا یہ لے کولوں آیا تے چادر لائی تے تلے کھلاریا زمین تے تا اللہ دے پیغمبر فرمایا او اللہ دا بندہ اے تا گھٹ اے تا چھوٹا ہے قربانی تے لگدا چونکہ گھر دا ہونا سال شرط ہے باہر دا ہونا دون شرط ہے اس دسیا جی کوئی 3 مہینے یا 4 دا یا جیڑا یہ یا سال تو گھٹے تے دندا بھی اللہ دے پیغمبر فرمایا یار قربانی تے تا لگدا اتحاد ہاتھ رکھیا سے لگی سٹ محبت نو مگر وہ دی نیت دی کل جیڑی وہ اتنی صاف تے شفاف ہے کہ وہ دی نیت تے محبت آسمان نال جا کے لگی ہے وہ انہیں چاہ کے ٹریا ہے روندا ویندا تو اللہ صحیح فرمایا اینو آکھ ایو کرے جا چونکہ ایک نیت دے اندر مال دی محبت نہیں
اس نال ہی محبت آئی سب سو افضل کر کے اس نو پالے آئے شوق تے محبت نال پالے آئے اے تے جانوراں دے وچوں اے اچھا جانور آئے اس ہوئی میری رضا واسطے پالے آئے مگر بیچارے نو خبر نہیں رہی کہ اے اتنی عمر دا یہ اس حالت اللہ اجے قربانی تے لگدا بیلیے نو آکھ چا ایا جانور جیڑا ہے اس ویری ایو قربانی تے کرے چا انہیں ویدہ پیا اللہ دے رسول فرمایا سڈو اس نو انہیں روندا والے اللہ دے پیغمبر فرمایا اللہ پیا دے ایو کر چا تیری واسطے ساڑی اجازت ہے صرف تیری واسطے ایو کر چا تے محبوب فرماتے ہن پورا مدینہ رل کے قربانی چکرے اے دی قربانی دی شان نال مل سکتا صرف وجہ کیا ہے کہ وہ دی نیت دے اندر وہ اخلاص کھلائے وہ تڑپ کھلیے وہ شوق کھلائے وہ جذبہ کھلائے وہ تمنا کھلیے وہ آرزو کھلیے وہ امید کھلیے کہ میرے جڑا اے میں جس جانور نال محبت کیتی کھلا اللہ ایو جے ہی پسند کرتا ہے تے میں اپنی محبت اللہ دی محبت پیچھے قربان کرنا چاہتا ہوں تا قربانی جیڑی ہے بندہ کرے تا اللہ دی رضا واسطے تا واسطے اللہ دے پیغمبر نو اللہ فرماندے قل ان صلاتی ونسکی ومحیایا ومماتی للہ اللہ دے محبوب سرکار مدینہ نو ختم الرسول نو ہادی السبل نو اللہ کریم فرما دے اعلان فرما میرا محبوب اپنی زبان مقدس نال قل کہہ دیجئے فرما دیجئے واضح کر دیجئے کائنو شک و شبہ نہ رہ منجے اعلان کر میرا پیغمبر تے فرما ان صلاتی او لوگو صلاتی میری نماز اے جڑے میں سجدے کرنا تے نماز پڑھنا فرضی نماز پڑھنا یا تہجد دی نماز پڑھنا نوافل پڑھدا رہے وینا اللہ دی عبادت سجدیاں نال کردا رہے وینا صلاتی ونسکی تے میں جڑا مال خرچ کرنا یا قربان کر دینا میں جانور ذبح کر دینا یا اللہ دی راہ تے مال خرچ کر دینا نسکی جڑی میں قربانی کرینا اپنا جو کچھ میں قربان کرینا ومحیایا میری زندگی دے اندر حرکت سکون کھانا ہے پینا ہے ٹرنا ہے چلنا ہے پھرنا ہے لینا ہے دیونا ہے ہنسنا ہے رونا ہے پینا ہے پہننا ہے حرکت ایک حرکت میری زندگی دے ومحیایا میرے ساتھ آمنا تے ونجنا ومحیایا ومماتی تے میرا اس دنیا تو موت پا ونجنا میرا جسم تے روح دا تعلق تروٹ ونجنا میرے ول اللہ دا پیغام آمنا جے پیغمبر ہن دنیا تے رائے نہیں ہو سکدا میرا
میرا روح مقدس جنات عالیہ دے اندر چلیا ونجنا ومماتی میری موت للہ ان صلاتی ونسکی ومحیای ومماتی للہ ان الحکم الا للہ الامر للہ ہر میرا کام تے میرا فعل ایڈیوتے امر اللہ دا ہے تے میرا ہر کام جڑا ہے للہ اللہ کریم فرما دے نو عرب والو جڑے پاسے پہ مرے دیو جڑے غیر اللہ کے نام تے اے جانوراں دے کلمیاں دے اندر یا تواڈے کلمے دے اندر زنار بتے ہوئے غیر اللہ دے نام تے جڑے دن اے سب حرام حرمت علیکم المیتۃ والدم ولحم الخنزیر وما أهل لغير الله به والمنخنقة والموقوذة والمتردية اللہ دے پیغمبر اللہ فرما دے اعلان فرما میرا پیغمبر انہا حرام چیزاں دے تواڈے اُتے اللہ نے دم مذکور جڑا ذبح دے ویلے رگاں چوں خون وگدا ہے وی حرام کر دیتا ہے اللہ فرما دے والدم ولحم الخنزیر تے لحم خنزیر تے خنزیر دا گوشت وی خنزیر بھی حرام ہے خنزیر دا گوشت بھی حرام ہے وما أهل لغير الله به اللہ فرما دے غیر دنا دا جانور دینے کپڑا دینے تھیلی دینے ٹاکی دینے لیٹ رکھے یارویں دینے بارہویں دینے چولہا بالے حسبے کریں رجبیاں کریں کنڈے پکانے سڑکوں پکانے نوراتے کریں چلے کٹیں غیر دناتے ہجرت کریں غیر دناتے جگراتے مارے غیر دناتے تنبے تے بکرے تے چھترے ودا لبا کرے داویں غیر دناتے دھمانا ودا پہ داویں غیر دناتے جو کچھ بھی کرے دا وداویں او بندہ حرمت حرام لغیر اللہ للہیت دے اندر کائیں نہیں جے للہیت نہیں ہے تو تیری نیت بھی بد ہے تیرا کردار بھی بد ہے تیرا فعل بھی بد ہے تیری حرکت بھی حبت ہے اللہ فرماتے ہیں حبطت اعمالہم حبط کر دیتے گئے ان کا کام اس بندے دے جڑا غیر اللہ واسطے حرکت ودا کرے گا نماز پڑھتا ہے آتا ہے کہ لوگ آخر وڈا نمازی ہے حج کریں گا تے آتا ہے لوگ حاجی تا چلو سڑے دے راسن حاجی سڑا من کان خالی حج ودا کریں گا ہے میاں زکاة ودا دیندا ہے جے بندے آخر وڈا سخی ہے مالی تو زکاة کٹھن والا ہے اشر دیندا ہے جے میں لوگاں نو راضی کراں غیر اللہ نو راضی کرن کان عمل ودا کریں دا دے اللہ فرما دے کائنا میں کائنا کائے عمل دا نو بدلا کوئی نہیں عمل دا بدلا تا ہوے آج میرے نات کرے آنی صاف کر کے ہن قربانی ہے اللہ فرما دے اللہ تقوی منکم قربانی اللہ جانور بھی میرے آلے پاسے نہیں آونا قربانی دا گوشت
نہیں آنا، قربانی دا خون بھی نہیں آنا، قربانی والے جانور دا چمڑا بھی نہیں آنا۔ لاؤ تقوی منکم، میں تا ویکھنا جس قربانی کیڑی نیت نال کیتی ہے، نیت بھی صاف ہوئے، او دے اتے بھرن والا مال بھی صاف تے طیب پاک ہوئے، جھوٹ دے پیسے نال قربانی نہ کرے، ڈاکے دے پیسے نال قربانی نہ کریں، لوگوں دا حق مار کے قربانی نہ کریں، تانیاں من کے کمائی کر کے دڑک قربانی نہ کریں، زنا دی مزدوریاں کر کے زنا کر کے اجرت لائے کے قربانی نہ کریں، سود دے پیسے نال قربانی نہ کریں، دھیاں بہناں دا حق مار کے رقبیاں چوتے قربانی نہ کریں، اواٹی گواٹی دا بننا جوڑ کے بھن کے تے ویچ کے قربانی نہ کریں، نہ حق شفے کر کے قیدہ رقبہ مار کے قربانی نہ کریں، قربانی کرنی شرط ہے، نیت بھی صاف ہوئے، مذہب بھی صاف ہوئے، عقیدہ بھی صاف ہوئے، بندے دے عمل بھی طیب ہوئے، بندے دا کھانا بھی حلال دا، پینا بھی حلال دا، پانا بھی حلال دا، شرک کوئی مبرات پاک ہوئے، بندہ میرے محمد دی بے ادبی کر کے قربانی نہ کرے، کہیں دی رضا واسطے قربانی نہ کرے، جے قربانی کرنی تکلے اللہ دی رضا واسطے، اللہ کریم فرمانے او دیکھ لے جیڑا میری رضا واسطے چل پیا ایسا انیرا فی المنام وانی اذبحک فانظر ماذا ترى، صبح سویرے جڑے ویلے جاگیا جے سد کے اپنے لان وعدہ پترا میں پایا جتا اسماعیل لال میں ذبح پیا کرے نا، فانظر ماذا ترى، اے پترا فانظر ماذا، فانظر کیویں وینا تو اس عمل نو کہ خیال ہے تیرا گوادا، افعل ما انشاء اللہ من الصابرین۔ حضرت ابراہیم علیہ السلام جد الانبیاء پیغمبر، بامی بیت اللہ پیغمبر، جد تے پگ پیغمبران دی پگ پیغمبر ابراہیم علیہ السلام، میرے محبوب محمد دا دادا تے بابا پیغمبر علیہ السلام، اپنے پتنوں دا پترا میں اذبحک فانظر ماذا ترى، میں خواب دیا اللہ کے اندر رہا فی المنام، رہا بے کیا فی المنام، خواب دے اندر ستیا میں نے کیا ہے تینوں ذبح کر دیا، اگواں دا افعل ما تؤمر، بابا کر گزر جو مرضیاں دیئے، انشاء اللہ من الصابرین۔ اللہ کریم فرماتے ہیں میرے ابراہیم دی نیت بھی پاکے، اسماعیل دی نیت بھی پاکے، جڑے ویلے دعا دی نیت پاک تے ارادے صاف مل گئے، چل پیا میرا ابراہیم، جڑے ویلے ذبح کرنے لگ گئے، اب تو اللہ فرماتے ہیں صد کیا کیا ابراہیم ایک اس وچیا کون دا مال، قد صدقت الرؤیا، تو خواب سچا کر دکھایا او ابراہیم، اللہ کریم
ابراہیم علیہ السلام نے اپنے شہزادہ تے لخت جگر نو او اسماعیل جڑا 86 سال توڑی راتی نہیں منگیا ہے دیاں نہیں منگیا ہے رو رو کے منگدا بتاوندا ابراہیم آخر کار اللہ کریم فرما دے تو بس کر گیا ہے تھک پیا ہے ابراہیم نو بشرو کا ساڈے ونوں تینوں بشارت تینوں چنگے جائے پتر دے دانا پتر دے صالح پتر دے الل عزم پتر دے تینوں اسا بشارت پہ دینے ہیں مگر جڑے ویلے ملیا نے آتا ودا تے ٹردا ودا الحمدللہ الذی وہب لی علی الکبر اسماعیل و اسحاق ان ربی لسمیع الدعاء لوگو الحمدللہ اے اس سے دا کمال ہے جس دے دیتا ہے میری عمر تا ڈھل گئی آئی میری گھر والی دی عمر بھی ڈھل گئی آئی اسا جمن جماون جو کہ کائنہ رہ گیا سے مگر الحمدللہ جولیاں جا کے آدھا بتائے الحمدللہ الذی وہب لی علی الکبر میں او بڑھاپے دی اخیر دے اندر پہنچ چکا اس ویلے اللہ نے مینوں پتر دیتا ہے مگر جڑے ویلے ملیا ہے اجا چویا بھی نہیں رج کے پوسے بھی نہیں گھتے اتو اللہ کرے فرما کر وانو ابراہیم میرے نام تے ذبح کر دے مال دیون والا کون ہے تے واپس گنن والا کون ہے جڑے ویلے دیتا ہے پتر دے کے آتا ہے واپس میرے نام تے ذبح کریں گا پیا اللہ فرما دیں کا تو صدق تر رویا ابراہیم تو خواب سچا کر لکھایا ہے 100/100 تو اترے ہیں اللہ دی رحمت دی امنگا تے اللہ نو چاہیدہ بھی یہ جے ابراہیم ذبح کر دے اپنی محبت نو میری محبت پیچھے تاوست اللہ فرمانے لن تنالوا البر حتی تنفقون ومما تحبون او لوگو جے توڑی اللہ دے نام تے جس دے نال محبت کریں دے ہو بہو محبت کریں دے ہو تھک محبت کریں دے ہو مٹ محبت کریں دے ہو جب تک اور میں اللہ دے نام تے جے توڑی او تسا خرچ نہ کر لاؤ تھوڑی تے میری محبت لگتی نہیں میرے نام تے خرچ کر دو میرے نام تے انہوں دے دیو اللہ دے پیغمبر ابراہیم علیہ السلام نو اللہ کریم فرماندے محبت بدی پئی اسماعیل دی بڑھاپے دے اندر ملیا ہے رو رو کے ملیا ہے جیڑیاں کٹ کٹ کے ملیا ہے ہن جڑے ویلے ملیا ہے اللہ فرماندے اسماعیل دی محبت بھی دوبارہ تے کھلی آئی میری محبت بھی دوبارہ تے کھلی آئی ہو سکتا ہے محبت اسماعیل ود ونجے اللہ نے وہ محبت نو ذبح کرا دیتا ہے کٹ دیتا ہے اللہ فرماندے جے محبت رہے تک کلی ابراہیم دی میرے نال رہ ونجے جڑے ویلے اللہ کا پیغمبر چھری پھیر لگائے اللہ نے اپنی قدرت کاملہ نال جنت وچوں مینڈا لا کے دمبا لا کے چھری دے تلے لٹا دیتا تے فرمایا پڑھ بسم اللہ واللہ اکبر نال ہے میرا چونکہ تیری نیت جڑی ہے او دے اندر
اندر فرق نہ ہے اس واسطے تیری نیت نو اسا مسلم و ثبوت کرن واسطے تیری نیت نو توڑ چڑھن واسطے اسا پتر کو ہائے نہیں آئے میرا دیتے ہویا جانور ہے تو پالیا بھی نہیں پٹھے بھی نہیں پائے قیمتاں بھی نہیں لائیاں اے ایو جیا جانور جڑا صاف تے شواب دیتا ہے اسا تینوں دے پڑھائے برائے مائیو منڈا تے دنبا ذبح کر دے تاں جڑے ویلے کر لیا ابراہیم علیہ السلام دی نیت دوبارہ تے کھلیے او تو نیت دا بدلہ اللہ کریم فرما دے انی جائلک للناس اماما اور میرا ابراہیم اسا اس وقت انسانہ دا تینو امام تے سردار چن لیا ہے کائنات دا سردار ابراہیم اے قربانی اللہ دے پیغمبر کولوں صحابہ کرام پوچھتے یا رسول اللہ اے اصحابی کیا ہے قربانی کیا ہے اللہ دے پیغمبر فرماتے سنت ابیکم ابراہیم اے قربانی جانور ذبح کرنا اللہ دے راہ مال دا ذبح کرنا اللہ دے راہ مجھ دا ذبح کرنا اللہ دے راہ منڈے دا ذبح کرنا اللہ دے راہ تنبے دا ذبح کرنا اللہ دے راہ بکرے دا ذبح کرنا چھترے دا ذبح کرنا اٹھ دا ذبح کرنا سنت ابیکم سنت ود اللہ دے پیغمبر فرمایا لوگو اللہ دا وعدہ ہے جیڑا جانور ہے جیڑے دے جسم دی اتے بالن اے جویں شمار نہیں کیتے ویندے اسی طرح دے بدلے دا بھی کوئی شمار کرن والا کوئی نہیں شر تیرے جے قربانی صرف اللہ دے نام تے کیتی ونجے تقوی ہوئے تا قربانی قبول ہے او لوگو جے بندے دے اندر تقوی نہیں تا قربانی نہیں قبول ابو آدم علیہ السلام دے دو پترن جڑوے حابیل تے قابیل انہاں دا آپس دے اندر اختلاف پائے گیا وَاتْلُ عَلَيْهِ نَبَأَ اللہ فرما دیں پڑھتے سنا قصہ کر نبأ بنی آدم ابنی آدم دو جڑوے پتر آدم علیہ السلام دے دا اللہ کریم فرما دیں جڑے ویلے انہاں دے اندر اختلاف پہ آئے انہاں چون گناہ رکھے آئے اساں کے آئے کر لو اے جڑی منت نظر اللہ دے نام تے دوویں میدان دے اندر رکھ دیو جیدی قبول ہو گئی فیصلہ او دے حق دے اندر تاں جے انہاں جڑے ویلے نظر رکھیے آسمان تو اگو اٹھیے ایک دی کھا گئی ایک دی بچ گئی جے دی کھا گئی او دی اللہ نے چاہ لئیے تے قبول فرما لئیے تاں جے دی قبول نہیں آئی او دے اندر حسد یا بلیے جلیے آگے لگا میں تینو قتل کر دیواں جلے اس نے کہا بھائی یہ فیصلہ تو اسے دے حق دے اندر تو فیصلہ کہیں دا ہے خدا ہی فیصلہ ہے جلے اس نے کہا بھائی یہ تا ادھے نہیں دا ہے اس لئے اس آکھیا اقتل اللہ میں تینو قتل کر جڑے ویلے اسے اے جملہ بولے آئے او آتا ہے اللہ
واسطے کیتی آئی توہیں للہیت واسطے توہیں تقوی دی بنا تے قربانی نہیں کیتی توہیں تقوی دی بنا تے نہیں کیتی اساں تقوی دی بنا تے کیتی ہے تے قربانی اللہ تقوی والیاں دی قبول کریندا ہے جنہاں دے اندر تقوی نہ ہوے اللہ قربانی تاں جے اللہ کریم فرماندے جڑے میرے او بار کرن لگا ہے او آندا ہے بھائیاں میں تیرے تے وار دی استعداد رکھدا ہاں طاقت رکھدا ہاں زور رکھدا قوت جذبہ میرے اندر مگر مینوں اللہ دا حیا آندا ہے میری نیت دے اندر میرے عمل دے اندر کٹ کٹ کے اللہ دا حیا بھریا گیا ہے تقوی بھریا گیا ہے یہ تیرے اندر تقوی ہویا تو تیری بھی قبول ہویا اس واسطے اگر جے تو مینوں قتل کر دے تو میں قتل تو ہی تیرا تو رکیندا نہیں صرف للہ کلے اللہ واسطے تاں جی اس کیتا ہے وار اپنے بھرانوں قتل کر دیتا ہے پہلا قتل آدم علیہ السلام دے دو پترہ دے درمیان ہو جائے تاں جی جڑے ویلے وہ پریشان کھلا قتل کر کے ہونا آتا یہ نو غائب کینے کرو تاں جی اللہ فرما دینا سا کبھا ہوتے بھیجیا ہے اس دوجے کبھے نو موجو زمین کو رید کے او دے اندر جڑے ویلے چھپاونا شروع کیتا ہے او دے ذہن دے اندر آ جائے اس طرح کرنا چاہیے اللہ کریم فرمانے ایک بندہ میرے رات قربانی کر کے بل میرے ناتے تلوار نہ چاہ کے امن واسطے اس اپنی جان دی قربانی دے دیتی ہے اسا ہمیشہ واسطے انہوں عزت اللہ بنا دیتا ہے جس میرے بندے نو نہ حق قتل کیتا ہے اسا ہمیشہ واسطے ذلیل قرار دیتا ہے شان تیرے او بندہ تیرا ایک کے کمل جڑا ہے رونا ہوئے ہسنا ہوئے کھاونا ہوئے پیونا ہوئے لینا ہوئے دیونا ہوئے خوشی ہوئے غمی ہوئے مرنا ہوئے جیونا ہوئے پہننا ہوئے پہناونا ہوئے پاونا ہوئے ٹرنا ہوئے پھرنا ہوئے قول ہوئے فعل ہوئے حرکت ہوئے ترلی ہوئے یبوست ہوئے ایک کے گھر کا ایک کے سرا دے اندر نیت تیری للہ تاں سے اللہ دا پیغمبر فرماندے ونسکی ومحیایا ومماتی للہ رب العالمین میری ایک ایک حرکت اللہ واسطے میرا جیونا اللہ واسطے محیایا میری حیاتی اللہ واسطے ومماتی تے میرا دنیا تو موت پاوینا اللہ واسطے جدو ہر چیز اللہ واسطے دے پئی اللہ کریم فرما دین جیڑا بندہ ہر چیز میرے نام تے منتقل کر دیتا ہے اسو ایٹومیٹک عزت یو دے نام منتقل کر دیتا جے قربانی کرنی ہو بندہ تا قربانی واسطے شرط دے کہ تیرا مال بھی پاک ہوئے تیرا مال بھی پڑھو درود شریف اللہ بندے دے اگر اندر آونجے جللہیت
مال خرچ کرنا ہے جانور ذبح کرنا ہے تا اللہ واسطے اے نہ ہوئے او ویکھ لائے جدوں سالم آیا ہے اللہ دے پیغمبر کولوں توجہ کریا اللہ دے پاک پیغمبر دے کولوں جڑے ویلے سالم آئے آ کے آتا ہے یا رسول اللہ دعا فرماوا جی اللہ مینوں مال دے تے میں بھی تواڈے ہاتھ دے اُتے آ کے اللہ دے نام تے ذبح کر دیواں خرچ کر دیواں اللہ دے پیغمبر فرماتے نو صاحباں بچ ون اس موت کولوں ہلاکت کولوں بڑے بڑے لوگ آئے تے مال و دولت دے دھن تے پن پیچھے اللہ دی لعنت لے آ گئے آگے لگا نہیں یا رسول اللہ جڑے ویلے لوگ بھج بھج کے تے محمد دے ہتھاں مقدساں تے آ کے مال رکھ دین یا زکات یا بھیڈاں تے بکریاں دے دین میرا حال بھی آدھا دل آدھا جے میں بھی کرواں آخرکار اللہ دے پیغمبر فرما دین اللہ واہ عالم علیم بذات الصدور علم ما فی قلوبہم دلاں دے حال تے تو جان والا نیتیاں رات گرات سرا چرن والا تو میرے اندر تے طاقت نہیں ہے تو بھی جاننا اللہ مگدا پیا اینو تیرے ناچا تاجے یارہ بکریاں تو اللہ نے اودیاں بکریاں بدھا بڑھا چڑھا کے 1100 بکری کر دیتی آخرکار مدینے دیاں چرا گاویں انہوں کھاویں آمیاں مال جھلیا گیا سال با مال چک کے نہ لائے گیا مکے حالانکہ سال بینو مال چک کے مدینے دیاں گلیاں چو پیر لائے گیا اللہ دے پیغمبر دے پیچھے نمازاں بھی چھوٹ گئیاں ایک دڑے اللہ دے پیغمبر فرماتے ہیں معاف ہوئے لبک کتے گیا ہو سالبہ یا رسول اللہ تا مال اتنا ہے ہوڑو مدینے دران دے قابل نہیں رہا او تا مال انہوں چک کے مدینے دیا گلیاں چو پہر لے گیا ہے جنگلات سگلاف دے اندر ودا بسیرے کرے گئے تاجیو تو اللہ فرمایا خوشو میں اموالیم صدقتاً تو تہرہم و تو زکیہم بہا اے میرا پاک پیغمبر لڑ دے پہنی اللہ کریم جہاد بھی کریں دے کھلے نا اللہ کریم نمازہ بھی پڑھ دے کھلے نا اللہ کریم میں پیغمبر دی ہر کرتے لبیک کلے آتے نا اللہ کریم فرماتے نا محبوبہ لڑ دے پہنی پاک کر لائے اللہ کریم آوال کنے پاک کرنا ہے اللہ فرماتے نا زنا دے کنو زکاة لائے عشر لائے عشرین لائے داما لائے تے بھیما لائے بکریاں دی زکاة لائے اٹھا دی زکاة لائے بھٹا دی زکاة لائے مال تے سونے تے چاندی تے زکاة لائے خود من اموالہم تاج اللہ دے پاک پیغمبر نے 2 صحابہ بھیجا ہے بنو یار سال باکل منو انو آکھو مال گن دے زکاة کر تاج جڑے ویلے اللہ دے پیغمبر صحابہ کرام کو مطالع بھیجا بے وہی دن صحابہ کرام تے آدھا یار چلے بنو میں کل آویسا یا پرس آویسا آخرکار پرس نہیں آیا ول اللہ دے پیغمبر انہوں بھیج دیتا ہے جڑے ویلے دوجی ویلے میں دل اگو جھڑکا دے
دیوਣ ਲੱਗ ਗਿਆ صحابہ کرام ਨੂੰ اللہ دے پاک پیغمبر دے یاراں ਨੂੰ یار اساں محنت آپ کریں دینا ہے چراگاہاں دے اندر میں دھکے ودا کھاندا وا ہن مال جڑا ہے تواڈے حوالے کر دیواں آخر کار جڑے ویلے اللہ دے پیغمبر دے یاراں نوں جھنکاں دیندا پیا وا میں مال نہیں دیندا تاں جی دے اللہ کریم فرمایا میرا پیغمبر او جھنکا کھلا دیندا ہے زکات نہیں دیندا مال پاک نہیں کریندا تاں جے اللہ دے پیغمبر زارو قطار رومن لگ گئے صحابہ کرام پوچھدن ما یبکی کا یا رسول اللہ ایڈیاں درد بھریاں آہیں نال کنجے رومن پائے گئے ہو اللہ دے پیغمبر فرمایا یارو سالبہ اجڑ گئے سالبہ برباد ہو رہے او میرے یارانو ودا جھنکاں دیندا ادھے اللہ نے مینوں جبریل امین دے ذریعے دس دیتا ہے جے مال دی محبت آ گئی سوں مگر میں اللہ نال محبت نہیں آئی میرے محمد دے نوکراں نال محبت نہیں آئی پیغام قرآن نال محبت نہیں آئی جڑے ویلے پیغام آیا رے صحابہ کرام وچوں دو تین صحابہ نے بھجدے ویندے بج کے آدھے نو سال با اجڑ گیا نے تباہ ہو گیا نے قرآن دیاں آیات محمد مدنی سرکار مدینہ تے نازل ہو گئیاں نہیں اس واسطے او بھجا وہ نام مرادا ہمیشہ واسطے نام مراد ہو گئے تیرے مال دی کوئی فوقیت تے طاقت نہیں رہ گئی جے ویلے سالبے نو آ کے دسیا نے سالبہ اپنے کپڑے پھاڑ کے سر دے اندر دھوڑ پا کے ہانو بیان ہو کے روندا آندا ہے مال حق نہیں ودائے تے چکی ودائے آ کے آدھا یا رسول اللہ آئے مال بھی گھنو چاہ میں بھی گھنو چاہ تے راضی تھی ونو تو اللہ کریم فرما دل میرا محمد میرے کیوں انہوں جھنکا دیتیاں سو چاند بکریاں پیچھے میں نو خدا ہوان دی قسم اے کتا پوری کائنات لی کٹھی کر دے میں گھول کتا تیرے نوکرانیاں جتیاں تو اس نام مراد دے مال دی سانو کوئی ضرورت نہیں ہے صحابہ کرام نو اللہ دے پیغمبر فرمایا یار انہوں دھکے مار کے کر دیو آکے جڑے ویلے وفات آ گئی اللہ دے پیغمبر دی آکے صدیق اکبر دے دور دے اندر آندا ہے مال چک کے آیا صدیق اکبر نے بھی دھکے دے کے کر دیتا آخر جڑے ویلے دور خلافت حضرت عمر دا آیا ہے واللہ آیا انہوں نے دھکے مار کے کر دیتا ہے آخر کار ایسے مرد لائے کوئی سالبانو 7 دن توڑی بھوکدا تے آواز آنیاں بھوکدا تا مر گیا ہے میرے محمد دے یارانو دیتیاں جھنکاں نو لائے کے پائے گئیاں اللہ دا نام او بندہ قربانی کرتا اللہ دی رضا واسطے کر لے اپنے مال پیچھے اپنی عزت خراب نہ کر لے قرضیاں دے بہانے نہ بنائے کر سفراں دے بہانے نہ بنائے کر مجبوریاں دے بہانے نہ بنائے کر اگر اللہ نے تینوں مال دتا ہے تو اللہ دی رضا واسطے للہیت واسطے کرنا تیرا کم ہے تیرے مال دے اندر برکت پاون والا کون ہے اذان دے